والصلاة والسلام على سيد الأنبياء وسيد المجتبى الهاشمي القرشي العربي المصطفى وعلى يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاۃ والسلام پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے پیش حق مجدہ شفاعت کا سناتے جائیں گے رات روتے جائیں گے اور ہم کو ہنساتے جائیں گے اور دل نکل جانے کی جا ہے کن آنکھوں سے وہ ہم سے پیاسوں کے لیے دریا بہاتے جائیں گے آپ روتے جائیں گے اور ہم کو ہنساتے اور وسعتیں دی ہیں خدا نے دامن محبوب کو جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے اللہ جل جلالہ دی ہم اور حضور دی بارگاہ درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد نہایت ہی قابل عزت و صد احترام علماء کرام بالخصوص علامہ عبدالرؤف ریحان جلالی صاحب اور علامہ مناظر صاحب اور دیگر انتظامیہ دے ممبران اور جتنے بھی تسی تشریف لے آئے بیٹھے ہو اللہ تعالیٰ نے کچھ راتاں گفٹ دیتی ہیں انسانوں پیکج عطا کیتا ہے پیکج سمجھتے ہو نا کر کے تو سانو پیکج اور گفٹ دیتا ہے سمجھ آ رہی ہے پیکج اور گفٹ دیتا ہے اور پھر فرمایا ہے وما ادراک ما لیلۃ القدر تو انو پتہ ہے لیلۃ القدر کی ہے اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے وما ادراک ما لیلۃ القدر بھئی تو انو پتہ ہے لیلۃ القدر کی ہے پھر خود ہی فرمایا لیلۃ القدر خیر من الف شہر لیلۃ القدر 1000 مہینے افضل اور تسی گل تے توجہ کرو اور پیکج چیک کرو
کہ کڈا عالی شان پیکج ہے کہ موسیٰ نبی دی امت دا کوئی امتی ہوئے، انہوں دی امتی ہوئے اور وہ 1000 مہینے عبادت کردہ رہے. حضرت عیسیٰ دا امتی ہوئے وہ 1000 مہینے عبادت کرے. حضرت ابراہیم علیہ السلام دا امتی ہوئے سارے نبیاں دے 1000 مہینہ عبادت کر دے رہا. اور محمد سرکار دے امت دا ایک بندہ لیلۃ القدر دے وچ ایک رات عبادت کرے جا کے اللہ مڑ ترکری تو لی جاٹو نا بطرہ وچو اللہ جلے پھدی نا ترکڑی تے اللہ اے نہیں آکھیا بھائی برابر ہو گئے نے. اللہ فرماتے ہیں لیلۃ القدر خیر من الف شہر موڑ بھی وادو ہے. اے نہ سکیا بھائی 1000 مہینے وہ کرن تے ایک رات تسی کرو تے برابر ہو گئی ہے. نہیں اللہ آتا ہے وہ 1000 مہینے کرن تے میں ترکڑی دے ایک پاسے رکھاں تے تو میرے یار دا امتی ہو کے ایک رات جا کے عبادت کر. اللہ آندہ ہے مڑ بھی خیر من الف شہر مڑ بھی ہو دے تو افضل ہے تیری رات. مڑ رب اے کوئی نہیں آکھیا باگو کنی افضل کنی خیر آئی ہے کنی بہتر ہے. اے کوئی نہ دسیا اے آکھیا تسی عبادت کر چھڑو ایندا حساب تھا حشر والے دے دساں دا وا کنی افضل ہے. اے مڑ تہاڈا تے میرا کمال تے کوئی نہیں. یہ تیرا تے میرا کمال نہیں، اے کمال آمینہ دے لال دے جن دے صدقے رب آکھے بس دوجے بھی تا بندے ہی نہ ہے. دوجے بھی تا نبیاں دے جڑے امتی آئے وہ بھی بندے ہی نہ ہے. تے رب آکھے بس 1000 مہینے کرو تے ایک رات کرن تے اے مڑ بھی انہاں دی انگائیں بس ویلیا مڑ گل دی ونڈ تے اے آئی نا بس ساڈا وچ کمال کوئی نہیں، کمال یار دا ہے. تائیں میرے اللہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت بولے تھے آپ فرماندے نے ہم فقیروں اور یہ جڑے اللہ رب کلام ہوندے نے نا یہ بالکل احادیث اور قرآن دی ترجمانی کردے پے ہوندے نے. اور اللہ حضرت نے پھر ایک گل جنے ویکھی نا وچوں قرآن دیو بس دوجے 1000 مہینے پہ کر دے اس ایک رات پہ کرنے ہاں تے مڑ بھی اتھا ہاں پچھلی گل ہے بس ساڈا نہیں یار دا کمال ہے. تاں یا اللہ حضرت فرماندے نے ہم غریبوں کے آقا پہ بے حد درود، ہم فقیروں کی ثروت پہ لا یہ کمال ہے. اور پھر جڑا قرآن ہے نا اللہ تعالیٰ نے اس رات ایک اور یہ بھی فضیلت ہے کہ اللہ نے ان دے وچ قرآن نازل فرمایا. اللہ نے فرمایا کہ اساں اس رات وچ قرآن نو نازل کیتا ہے. اور پھر مزے دی گل قرآن پڑھو نا تھانوں پتہ لگ سی دا اللہ نے تے جے یار مدینے ٹر جائے تے قرآن مدنی ہونا ہے. قرآن یار دے پیچھے پیچھے یار دی مرضی نال قرآن آیا ہے. اور ایویں نہیں گل پہ کرتا کہ تو سرکار نماز پہ پڑھ دیا ہے نا حوائل تو یہودیاں آکھیا وے دین تا نواں لے کے آئے تو قبلہ تا وہ ہی نہیں جڑا ساڈا آیا. تو سرکار مڑ نماز ختم کرن دا انتظار نہیں کیتا، سونے چہرہ اتھا کیتا. پڑھ اللہ دا قرآن فرماتے ہیں قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاھا. سونیا تم ادا کیتا ہے رب نو ادا ایڈی پسند آ گئی ہے. سونیا جدے تیرا چہرہ ہو جائے گا رب قبلہ بنا دے. قرآن یار دی مرضی نال لتھا ہے کہ جدے جدے یار گیا ہے قرآن بھی اودے اودے گیا ہے. سمجھ آئیے گل دی کہ نہیں بھئی انج نہیں. قرآن ہے کلام رب دا، رب دا ہی کلام ہے.
پر آیا یار دی مرضی نالے تاں ہی میرے اللہ حضرت دی قلم تڑپی تے آپ فرما دینے چہرہ مصطفیٰ اصل میں قرآن ہے اے میرے یار دا چہرہ قرآن دی مثال ہے فرما دینے چہرہ مصطفیٰ اصل میں قرآن ہے عاشقوں کی تلاوت پہ تے مڑ قربان نہ جاواں انہاں عاشقاں تو جنہ تلاوت بھی رج کے کیتی ہے حضرت ابو بکر صدیق فرماندے نے سونیا میری خواہش ہے تیرا چہرہ سامنے ہوئے تو صدیق تکدا رہ جاوے تے مڑ جے تلاوت بھی کیتی ہے نے نا مڑ کاڑا ڈنگ مردہ بھی رہ تو نہ کہ بہن تلاوت اساں کوئی نہ چھڑی بہن تلاوت میں جو لگے ہیں ہاں کون بشاک ڈنگ پہ مار اساں تلاوت چھڑنی عاشقاں دی تلاوت آئی نا اور پھر میں اندر آنا بے گل صحیح ہے قرآن بڑا افضل ہے پر افضل ہویا کیوں میں یہ گل مگر نہ ٹر دے یعنی اس گل مگر نہ ٹر دے بے افضل ہویا کیوں میں کتاباں تا دنیا میں کلام اللہ دینا ہے دوجیاں کتاباں تے مصحف اللہ دا کلام کوئی نہ ہے یہ اللہ دے آئے تو مکہ قرآن بھی تا اللہ دے نہیں مڑا افضل کیوں ہویا ہے دسنا کیوں ہویا ہے تسی جو امت ہو باقی بھی 1,24,000 انبیاء دی امتاں ہیں اور عبادتاں بھی انہاں کیتیاں اور جڑے وچ بیڑے کام ہے سارے اسی کرنے ہیں اسی سارے او والے کرنے ہیں یعنی قوم لوط والے سارے کام جو اسی کر لینے ہیں لیکن مڑ بھی رب آکھیا ہے تسی ساریاں امتاں دے سردار ہو سمجھ آئیے گل دی کہ نہیں ساریاں امتاں دی تو دسیں بھائی جانے من گل اے بھائی جندی نسبت مصطفیٰ نال ہوئی ہے نا جندی بھی نسبت مصطفیٰ نال ہوئی ہے اللہ انہوں ساریاں تو افضل بنا چھڑیا جے ہوئی ہے نا قرآن دی نسبت یار نال تے اللہ آکھیا پہ ہن تھلے نہ رویں ہن ساریاں کتاباں تے کلام تھلے تو ساریاں تو اتے جے نسبت ہوئی ہے نا امت دی یار نال تے رب آکھیا ہن ساریاں امتاں تھلے رہ جاؤ یار دی امت اتے آوے تے جے ہوئی ہے نا نسبت ابو بکر صدیق دی یار نال تے سائیاں آکھیا ہے بے مڑ سارے بشر ہیٹھاں نے نبیاں تو بعد ساریاں تو افضل کیوں ہے یعنی جندی نسبت آمینہ دے لال نال ہو جانی ہے افضل ہو جانا ہے بندے آپ پوچھے گئی مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے تے عاشقاں آکھیا جے یار مکے ہوئے تے مکہ افضل ہے تے جے یار مدینے ٹر جائے تے مڑ مدینہ افضل ہے تو اللہ دے قرآن دی شان ودی ہے تے کیویں ودی ہے اس تو ودی ہے بھی یہ یار نال نسبت ہوئی ہے حضرت عمر نے حجر اسود نو چومیا نا اے مڑ عشق دیاں گلاں ہوندیاں نے نا عشق والیاں تے حجر اسود نو چوم کے فرماندے نے بھائی کالیا پتھرا تینوں اس تو نہیں چومدا بھائی تو جنت چوں آیا ہے تینوں اس تو چومنا تینوں میرے محبوب نے چومیا ہے تو اللہ نے قرآن یار تے نازل کیتا اور پھر قرآن دیاں عظمتاں دسیاں نسبت یار نال کیتی آسو تے پھر عظمتاں نس دسنیاں نسبت جندی بھی ہوئی ہے اندیاں رب عظمتاں دسیاں جدو قرآن نازل کیتا ہے تے اللہ اندیاں عظمتاں دسیاں اللہ سونے شروع تو لے کے دسیا ہے بھئی میں قرآن کیویں نازل کیتا ہے اللہ دا قرآن پڑھ اللہ قرآن فرماندے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ اللہ فرما دے نے اگر اسی قرآن پہاڑ تے نازل کر دے تے پہاڑ ریزہ ریزہ ہو جانا
हैबत इलाही दी वजह तू अगे तो तूर ते आया हुण तूर ते नहीं आना अल्लाह के नहीं हुण तूर ते नहीं आना हुण नूर ते आना है अगे तूर ते किताब कलाम आया है पर हुण तूर ते नहीं आना हुण नूर ते आना है हुण किंदे ते आना है नूर ते आया और ओ नूर जेड़े बशर च होण ते बशर तू अफजल ने ते जे नूर च जान ते नूरियां तू अफजल ने अल्लाह सोहणिया किंदे ते नाज़िल कीते अल्लाह फरमाते ने नज़्ज़लल फुरकान अला अब्दिही लियकून लिल आलमीन नज़ीरा बंदे ते अल्लाह ने नाज़िल कीता फिर अल्लाह सोने किस महीने नाज़िल कीता अल्लाह फरमाते ने शहरु रमज़ान अल्लज़ी उन्ज़िल फ़ीहिल क़ुरआन अल्लाह सोने नाज़िल हो गया अल्लाह फरमाते ने इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र अल्लाह फरमाते ने असां लैलतुल क़द्र च कुरान नाज़िल कीता है तो अल्लाह ने कुरान दे नाज़िल होने दा अल्लाह सोनिया किताब मुड़ अफजल की इंदा मकाम की है मुड़ अल्लाह दा कुरान पढ़ अल्लाह फरमाते हैं ज़ालिकल किताब ला रैब फीह हुदल लिल मुत्तकीन अल्लाह फरमाते ने ए ला रैब किताब अल्लाह ने यार ते नाज़िल की थी और फिर इदी बरकत और इदा अल्लाह ताला ने कुरान दे विच फैज़ रखा होया है भी जेड़ा कुरान नू पढ़दा है ना अल्लाह उनके दिल नू नूरन अला नूर कर छड़दा है इत्थे जेड़े भी हाफिज बैठे हो किसी हाफिज नू बहा के पूछे हिफज करन तू पहला तेरा ज़हन बड़ा वसी है या हिफज करन तू बाद हो जाई ते मैं तो आजमाया होया जिले कुरान सीने में आ जाए तो फिर सारे उकदे खुल जाते अच्छा तुसी फरमाते होंगे ने केमिस्ट्री पढ़ने वाला बच्चा जेड़ा है ना केमिस्ट्री पढ़ने वाला वो केमिस्ट्री पढ़ने आया झूमदा नहीं कोई बायो नाल प्यार करता है बड़ा कि लगाव होता है ना ते बायो पढ़दे होया भी झूमदा कोई भी नहीं झूमदा मैथ पढ़ता पे जेड़ी किताब भी दुनिया की झूमदा कोई नहीं कुरान च कैसी लज्जत है पहली बार भी बंदा को पढ़न बवे ना ते या सज्जे खब्बे हल सी या अगे पीछे हल सी जरूर एक कुरान दा फैल है ना ये कुरान दी अपनी रंग है ना भी जेड़ा पढ़न लगे उनके उत्ते ही हल्का हल्का वजन जारी हो जाता है तो वजन की एक कैफियत है ना भी हल्का हल्का जारी हो जाता है ते बंदे नूं लुत्फ आउण लग पैंदा है अगे जिवें अलामा साहब कहंदे हैं भी जेड़ा हिफज कर ले उनदा ते मुड़ बड़ा मकाम है मैं आना जिन्ना हिफज किया उन्होंने तो चलो है तो जेड़ा उत्तू वेंदे ने वो एक तो वेखण दा सवाब लैंदे कुरान दी ज़ियारत दा एक पढ़न दा ते मुड़ अल्लाह ने कुरान नाज़िल कीता है ना ते अल्लाह आख्या तू पढ़दे जाना एक एक लफ्ज मुड़े भी दस्या भी तुहाडी हिदायत वास्ते कुरान तुहाडी हिदायत वास्ते ये फायदा तो मुड़ साडा होया मुड़ भी पढ़ते आसा जाना है ते एक एक हरफ दे बदले दा नेकियां मालिक अता कर दे जाना है यानी ये हुण विंदे जाओ ना कुरान दी रब शान किड्डी बनाई है और फिर कुरान जेड़े बंदे भी कुरान नाल मुहब्बत कीती है रब उनके चेहरे दा नूर वधा छड़िया है बाबा खादम हुसैन रिजवी साहब फरमाते होंगे है भी जेड़े छोर करीमा लांदे हो ना ते मुड़ भी चिट्टे नो होंगे मैथू आके नुस्खा लवो कुरान पढ़िया करो रंग आपे चिट्टा हो जाए सीधा करीमा की लोड़ एडी कोई नहीं थोड़ा कुरान रज के पढ़िया करो चिट्टे आपे हो जासो ते मुड़ कुरान दियां बरकतां तां बड़ियां ना और फिर बंदे होंदे ने मर जान ना ते उन्हां दे चेहरे खराब हो जांदे
تے جڑا قرآن پڑھن والا ہوے وہ جدو فوت ہو جاوے تے وہ چہرے دا نور ہور ود جاندا ہے۔ امام احمد بن حنبل دا واقعہ سنا کے میں اختتام کرساں، ٹائم ہی پھر زیادہ ہو جانا ہے۔ امام احمد بن حنبل علماء بیٹھے نے، غلطی کروں تو تصحیح فرما دین گے۔ غالباً مستعصم باللہ او دے دور دا واقعہ سی، قرآن مجید دے بارے ایک مسئلہ کافی فتنہ اٹھ گیا کہ کچھ بندے آکھیا بھئی قرآن اللہ دا کلام نہیں، اللہ دی مخلوق ہے۔ تو امام احمد بن حنبل دا دور سی، تو آپ نے فرمایا بھئی نہیں، قرآن اللہ دی مخلوق نہیں، اللہ دا کلام ہے، کیونکہ جو خلق غیر اس حدث بھی ہو جانا ہے، ختم ہو جانا ہے، جو خلق کیتا گیا ہے۔ تو اللہ فرمانے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، بھائی اساں نازل بھی کیتا ہے تو حفاظت بھی کر دے رہنا ہے، لہذا تسی گھبریا نہ، تسی صرف پڑھ دے رہے ہیں۔ بڑا فتنہ اٹھیا تو امام احمد بن حنبل جیسا مجاہد کھڑے ہو گئے، آج بھی علماء جیلیں جاندے نے، تو مستعصم باللہ آکھیا بھی مناظرہ کر لو۔ تو مولوی ایسی تھوڑا یہ حساب ہوندہ ہے، مولویاں آکھیا بھائی ذرا مولوی ایسا جاٹے چرا چھڑنا، انہیں ڈھیر سارے ہیں کچھ کا کر سائیں، چلو جی کٹھے ہو جاؤ۔ انہاں کو دلیل آئی، انہاں موم اتے نا قرآن دی ایک آیت کو لکھی آئی، انہاں آکھیا بھائی اے کی ہے، وہ سب انہاں آکھیا اللہ دا کلام ہے۔ انہاں موم نو آگ لائی تے موم ساڑ گیا، وہ ختم ہو گیا۔ انہاں آکھیا مڑے تا ختم ہو گیا، تو مخلوق دی یہ صفت ہے کہ وہ ختم ہو جاتی ہے، یہ تو ہو گئے۔ انہاں آکھیا اے موم ختم ہویا ہے، کلام میرے دل وچ، موم ختم ہو گیا ہے پر اللہ دا کلام اجے بھی میرے سینے دے وچ۔ انہاں آکھیا گل نہیں کوئی نہیں بنو، انہاں آکھیا انہاں جیل سکے۔ ایتھے ہن گل بڑی چس والی ہے، شاعری بھی سنا دے نے تے گل تے اونج نہ بھی ہوئی، دوبارہ سنا سکتے ذرا شاعریاں نے بھی وہ دل لے کے جان لگے نا امام احمد بن حنبل اگو ایک نا وہ جیل چور آ تو انہوں لے آتے ہیں۔ ہوں گل وہ دمی آئی بھائی امام احمد بن حنبل ہے اس وجہ تو جیل پہ جاندے ہیں، تو اس چور ڈکیا باں پڑی، تو اس فد کیا بھائی جناب چوری بھی میں دبا کے کیتی، چوری بھی تے یہ اپنا سارا ٹھل آیا ہے تو میں منیا کوئی نہیں، تے تسی تا ہو بھی حق تے دین تے ہن روے پکیا ہے، پکے روے ہے منیا نہ اندے تو ہٹیا ہے بھائی میں جناب کر کے نہیں منیا، میں جو کیتی ہے گناہیاں تو میں مڑ نہیں منیا، تو تسی سچے ہو تے ہن تھلے نہ ڈوے ہے۔ حضور سلطان العارفین دی زبان چاکھاں تے قیدی باں پھڑ کے آکھے اے ہن سلطان باہو دی ترجمانی بھی ساڈے اج کل سنیا نو بابا چاس ہے، باکو ترجمانی تھوڑی ساری او زبان سی ہوے۔ حضور سلطان العارفین دی زبان دساں دیا فرماندے نے عاشق ہویا تے عشق کماوی تے دل رکھی وانگ پہاڑا منصور جے چک سولی دتے تے جڑے واقف کل اسرارا تے سجدیوں سرنا چکیے باہو تے بھاویں کافر کہن ہزارا بابا جی ہن پیڈے رویا ہے، انہاں کیا ٹر جا پیڈے ہی رواندے اسی بھی امام مالک تے شافعی دے شاگرد، تو جیل چلے گئے۔ انہاں بڑا ٹھل آیا وہ مولوی صاحب جان دے ہو اس گل میں، اج میں اج کل دے حکمران مولوی اپنا اپنا رکھ دے، مولوی اپنا اپنا رکھ دے۔ انہاں کیا بھائی تو ساڈا مولوی بن گیا تے اسی تینوں روپیاں کر چھڑنا، تیری بڑی بلے بلے تے اے گل چھڑ دے۔ انہاں کیا بھائی جنہ اگے ہی دل تے دماغ تے سر تے تن من یار تے وار چھڑیا ہوئے مڑ انہاں دی ملکیت ہی نہیں ویچن کیویں؟ بھئی جدو شے اپنی ملکیت ہوئے تے مڑ ویچی دی تاں ہے نا،
انہیں آخیا بھائی جدو یار نو دے چھڑیے تو ہوں ویچن دا اختیار میرے کو ہے ہی نہ، میں ویچاں کیویں؟ کچھ مڑ نال دے مولوی بھی سنگھی ہوندے نا، انہاں نوں بڑا پیار ہوندا ہے، وہ اپنے انہاں آخیا بھائی کو حدیثاں انہاں وچوں کڈ ہی لئیاں، بھائی اتو آگ چھڑو بھائی صحیح ہے تے وچوں وہی رکھی رکھیا ہے۔ انہاں آخیا بھائی یار نال جو لائی ہے ہن اتو بھی اوویں دی تے وچوں بھی اوویں دی، انج ہن کوئی نہیں ہونا بھائی اتو ہن ہور تے وچوں مڑ جان ہی نہیں، ٹر جا سیدھی یار دے ناں تو ہن بٹینا کوئی نہیں۔ انہاں آخیا بھائی آخری ارباز ماؤ مولوی نو باہر نہ بنو، امام احمد بن حنبل نو نہ بن چھڑیا۔ انہاں آخیا انہاں نو مارو، کوڑے مارو، کوڑے مارن والا ہوندا ہے اساں کوڑا ماریا پیڑا، تو کوڑا مارن والا لکھدا ہے تاریخ کی کتاباں تاریخ تبری دے اندر بھی لکھا ہے کہ اگر او ایک کوڑا جڈے زور دا میں ماریا جے ہاتھی نو ماردا تے او جنگل چھوڑ کے بھج جاندا، تے جدوں میں ماریا نا احمد بن حنبل نو تے مڑ ہائے نہیں نکلی، ہائے نہیں نکلی، بڑے اللہ دا قرآن پڑھے بسم اللہ الرحمن الرحیم، آؤ داندے جلا داندے میں دوجا کوڑا ماریا مڑ ہائے نہیں نکلی، مڑ پڑھ دینے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ وہاں سا تیجا کوڑا ماریا تے مڑ ہائے نہیں نکلی، مڑ قرآن پڑھے رب السماوات والارض۔ وہاں سا چوتھا کوڑا ماریا مڑ ہائے نہیں نکلی، مڑ اللہ دا قرآن پڑھ دینے لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ وہ آندے نے اسا 33 کوڑے مارے، ایک کوڑے تے بھی ہائے نہیں نکلی، ہر کوڑے تے اللہ دا قرآن پڑھیا۔ یہ وہ بندے آئے اللہ دا قرآن انجو نہ پڑھ دے سن، بھئی قرآن تو مڑے گل کر دے ہی نہ ہے، گل جو تو شروع کیتی ہو یہ گل ہونی ہے، جس وجہ تو یہ گل سنائی ہے وہ گل اجے ہونی ہے، اجے تا گل دی راہ ہے اجے گل ہونی ہے، جاگدے ہو تھک نہ مڑ گئے، اجے مڑ گل ہونی ہے نا، میں کہ جے تھک گئے ہو تو بس چکریے، نہیں تو گل تو توڑ لگے جانے ہیں۔ امام احمد بن حنبل آپ کو پھر کچھ وقت گزریا، خلیفہ ٹور گیا، نواں آیا، ان دا اللہ ذہن بدلیا تو او توبہ طیب ہو گئے، تو اس آکھیا بھائی جناب معافی دو تو تسی گھر جاؤ۔ جیل چو آ گئے تھے او عباسی خلافت سی تے حضور دے چچا دے بیٹے سن، چچا دی اولاد جو حضرت عباس دی اولاد جو سن، تو او خلیفہ بعد وچ گیا تے اس آکھیا جناب اساں تے تواڈے تے بڑا ڈاڈا ظلم کیتا ہے تے بڑا تواڈے نال زیادتی کیتی ہے تے سن معافی دیو۔ تے آ گل ہن اگے گوندل صاحب بھی کردے آئے بے پیار مڑ نبی دی آل نال انج کریدا ہے۔ انہاں آکھیا بے جلے پیڑا کوڑا مار دیا ہو نا، اجے دوجا کوئی نہ لگا ہوندا تے میں اس وجہ تو بے متے دوجے تے مر جاواں، پیڑا ہی اس کوڑے دی معافی اوتھے دے چھڑدا نبی دی آل سمجھ کے، بے متا دوجا کوڑا لگے تے میں مر جاواں تے مڑ معافی دین دا موقع نہ لبے، پیڑا لگدا تے میں لگدیاں نال ہی حضور دی آل سمجھ کے معافی دے چھڑدا۔ سمجھ آئی ہے بھئی اس تو معافی دیندا وا کل قیامت والے دے نبی دی آل دا حشر والے دے سر جھکیا ہوئے تے ان دی وجہ مڑ احمد بن حنبل ہوئے تے مڑ دنیا نو آندا رہے میں حضور دے دین دا دفاع کردا رہیا، وہ کیڑا دفاع ہے جدی وجہ تو نبی دی آل دا سر حشر والے دے جھک جاوے، میں اوتھے جی معاف کردا رہیا۔ گل ساڈی آ گئی جتھے ہونا آساں، امام احمد بن حنبل فوت ہو گئے، امام احمد بن حنبل آپ دا وفات ہو گئی تے جدو جنازہ نکلیا تے پھر بڑا بغداد دیا گلیاں چ رش، تسی تے مڑ گئے ہو ویکھیاں ہے، بڑا بڑا سارا شہر ہے، رش مڑ ساریاں گلیاں دے وچ ڈھیر سارا، تو جدو آخری دیدار واسطے انہاں لایا نا تے پھر اتنے کافر بھی کھڑے ہے، پھر کافر ڈھیر سارے ہے، وہ کھڑے ہے میں ویکھیے تے صحیح بھائی ایڈا مسلماناں دا بڑا بندہ مر گیا تو کیویں دا ویکھیے تے صحیح،
اتنے کھڑے آئے تو تھلے انہاں یعنی گلی دے وچ انہاں جویں اتو پردہ ہٹایا نا جیڑا جیڑا کافر ویندا گیا قرآن دی او جیڑا انہاں قرآن دے دفاع کیتا سی نا اور سینے چ قرآن آندا نور جیڑا جیڑا کافر ویندا گیا اوتھے ہی کلمہ پڑھدا گیا بڑ وچ کو جے سیانے بندے انہاں آکھیا وے رب تو کم واوا بن کھلوتا ہے جتھے جتھے کافر نے ہن جنازہ اوتھے اوتھے لے کے چلو مڑ جتھے جتھے کافر آئے اتھو اتھو مڑ جنازہ لگا تے کتاباں اٹھا کے ویکھو لکھیا ہے بھائی آپ دے جنازے دے وقت آپ دا جڑا پردہ لایا آنے نا او دی ایک جھلک نال 60,000 کافر مسلمان ہو گئے تو قرآن بڑیاں برکتاں ہے اور بڑا اللہ دا تحفہ ہے ساڈی واسطے تو کوشش کرو بے یہ تحفہ جڑا ہے یہ ساڈیاں الماریاں چ پیا ہی نہ رہے میں آندا رہنا بھی جنہاں دے گھر قرآن لایا اتنے گھٹا ہوئے نا وہ بندے اپنے آپ پکا مسلمان نہ آکھن کلمہ انہاں پڑھیا ہے لیکن وہ پکا مسلمان نہ آکھن جنہاں دے قرآن گھر پیا ہوئے تو اندے تے گھٹا پیا جائے ساڈے بزرگ تے قرآن تے گل نہ آن دیندے تساں تے گھٹا لے آندے تو لہذا کوشش کرو کہ تسی سارے قرآن مجید نو بکثرت پڑھیا کرو ایک تو سونے ہو جاسے تے دوجا دل وچ نور آ جاوے گا تے حشر دی جڑی او قبر دی تاریکی ہونی ہے وہ وچ جڑا ہنیرا ہونا ہے وہ قرآن دے نور نال روشن ہو جاوے گا تو آج دی رات یہ بھی برکت رات ہے تو کوشش کرو کہ اس رات دا ایک سیکنڈ بھی افضل ہے تسی ایتھے بیٹھے ہو میں تھانوں قرآن سنایا ہے میں تھانوں قرآن دیاں گلاں یار دیاں گلاں سرکار دیاں گلاں سنائیاں ان دا بھی ثواب ہے باقی رات ڈھیر ساری ہے اللہ دی عبادت کرو اپنے رب نو راضی کرو تے اے رات مڑ ویکھو نا رب کیڈا گفٹ دیتا ہے تے پوری صورت چ نازل کیتی سے گل دسن واسطے بے اے تہاڈا جڑا ایک رات ہے دا جڑے او مہینے انہاں دے ہزار نے انہاں تو ود ہے دسن دا مقصد ہے آ عبادت کرو تو لہذا یہ جڑیاں پاک راتاں ہوندیاں تے پاک دن ہوندے انہاں وچ گناہ کرن دا بھی اوڈا ڈاڈا ہی جڑا ہے او سزا بھی لبدی ہے جڈی وڈی سزا ہوندی تو لہذا بجائے اس دے کہ گلیاں چ گزارو اور تسی انہاں نو گلی کوچے پھر کے گزارو سو کے گزارو کوشش کرو اپنے رب دے حضور قیام کر کے اپنے رب دے حضور سجدہ ریز ہو کے اور ذکر کر کے کیونکہ حضور نے فرمایا بہترین عبادت ذکر ہے تو ذکر کر کے تو اپنے رب نو راضی کرو آخری پیر صاحب جدوں میں 27ویں تقریر فرما دے ہے حاجی جمیل صاحب نو یاد کر دیا تو میں اس وجہ تو حاجی جمیل صاحب میں بھی ویسے انہوں نے ملیا میرے نال بھی بڑا پیار ویسے کر دیا حاجی صاحب بھی بڑا کر دیا چھوٹے سی ہوندے ہیں تے تو مینوں یاد نے تو اللہ تعالیٰ انہاں دی قبر نو نور علی نور کرے ساڈے بزرگاں نال انہاں دی بڑی محبت ہے ہن پیر صاحب جویں کہ کرواندے آئے ذکر کرواندے سن تو ذکر کرواواں گے اور اس تو بعد پھر جویں پیر صاحب دعا فرماندے آئے سی وہیں تو نہیں لیکن دعا کر دیاں گے سی تو پیر صاحب لائٹاں میرے خیال میں بند کر کے ذکر کرتے ہیں تو تسی لائٹاں بند کر دیو پھر ذکر کروانے اور پھر انشاءاللہ دعا ہوگی سارے بندے یہ گل ذہن وچ رکھو کہ اپنی نظراں جھکا کے اپنے قلب نال اور اپنے تصور تسی رب دے بارگاہ حاضر ہو جاؤ بزرگ فرماندے ہوندے نے کہ تصور یہ کیتا کرو بھئی جی پہلا تے یہ کوشش کیتا کرو بھئی میں رب دے سامنے ہاں رب نو ویندا پیاں تے جی اے نہ ہوے تے اے ضرور کیتا کرو بھی رب سان ویندا ہوے تو اے تصور کر کے اکھاں تھلے کر کے اور جھولی پھیلا کے اس ذکر کر کے اور اپنے رب دے حضور بڑا باادب ہو کے اور اپنی ذکر پیش کرو تاکہ اللہ تعالیٰ تو آڈے تے میرے جڑے او پیشاں سی بھیڑے عمل کرے آیا انہاں تو درگزر فرما کے تے اپنی رحمت دا ساڈے اتے کوئی چھینٹا برسا دے وے صلاۃ و اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو
Allah hu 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 Allah Allah hu Allah hu Allah hu Allah الصلاة والسلام عليك يا سيدي الحمد لله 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 الصلاة والسلام عليكم استغفر الله استغفر الله استغفر الله استغفر استغفر الله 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 الصلاۃ والسلام اللہ تعالیٰ نے اپنی تسبیح بڑی پسند ہے جڑا بندہ کرے اللہ اندے تے راضی ہوندا ہے سبحان اللہ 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 اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الصلاۃ والسلام علیکم بزرگ فرماندے نے اللہ دا ذکر اج کیتا کرو بندے ویکھ کے آکھن دیوانے نے پاگل نے یا حی یا قیوم یا حی یا حی یا قیوم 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 یا حی یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی
یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم الصلاۃ والسلام علیکم۔ بزرگ فرماندے نے کسی بھی عبادت نو پر لانے ہون تے حضور تے درود پڑھیا کرو۔ سیدنا کریم صلی اللہ علیہ وسلم، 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 سیدنا کریم صلی اللہ صلی اللہ علیہ وسلم، سیدنا کریم صلی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضی یا واسع الکرم۔ اے میرے مالک، ہم سب آج کی اس بابرکت رات میں جس میں تو نے اپنے محبوب پر قرآن کو نازل فرمایا، اے میرے مالک ہم سب گناہگار ہیں، تیرے سامنے آج جھولیاں پھیلا کے بیٹھے ہیں، اپنے محبوب کے صدقے ہمارے گناہوں کو معاف فرما دے۔ اے میرے مالک ہم سیاہکار ہیں، بدکار ہیں، انسان ہیں، غلطیاں ہو جاتی ہیں، اے میرے مالک ہماری غلطیاں چھوٹی ہیں، تیری رحمت بڑی ہے، اپنی رحمت کا صدقہ ہماری غلطیوں سے درگزر فرما۔ اے میرے مالک اس رمضان المبارک میں ہم نے جو اچھے کام کیے ان کا ہمیں اجر عظیم عطا فرما۔ اے میرے مالک اور ہم سے جو غلطیاں سرزد ہوئی، جو تو نے کہا کہ اس رمضان المبارک میں نہیں کرنا، ہم نے وہ کر دیا۔ اے میرے مالک ہم نے روزے جنہوں نے نہیں رکھے، نمازیں چھوڑ دیں، غلط کام کیے، اے میرے مالک اپنی رحمت کے صدقے ہمیں معاف فرما دے۔ اے میرے مالک ہم بدکار ہیں، سیاہکار ہیں، لیکن تیرے محبوب کے امتی ہیں، اپنے محبوب کے صدقے ہمیں معافیاں عطا فرما دے۔ اے میرے مالک ہم کوشش کرتے ہیں کہ ہم نیک بن جائیں، گناہوں سے توبہ کریں، لیکن میرے مالک ہم پھر اپنے نفس کے کہے مان لیتے ہیں، اے میرے مالک ہمیں معاف فرما دے۔ اے میرے مالک ہمارا نفس ہم پر حاوی ہے، اے میرے مالک ہمیں اس کو قابو میں کرنے کی توفیق عطا فرما۔ اے میرے مالک ہم سب پر اپنا خاص فضل فرما۔ اے میرے مالک ہمیں نمازیں پڑھنے کی توفیق عطا فرما۔ اے میرے مالک ہمیں ویسا بنا دے جیسا تجھے پسند ہے۔ اے میرے مالک ہمیں اپنے پسندیدہ بندوں کی صفوں میں شامل فرما لے۔ اے میرے مالک تو بڑا رحیم ہے، تو بڑا کریم ہے، اگر مجھ جیسے ایک گناہگار کو معاف فرما دے گا تو تیرا کیا جائے گا۔ اے میرے مالک اپنی بڑی رحمت کے صدقے میرے مالک میرے چھوٹے گناہوں کو معاف فرما دے۔ اے میرے مالک تو غفور الرحیم ہے، اے میرے مالک میں خطا کار بندہ ہوں، اے میرے مالک اپنی اس رحمت کے صدقے ہمارے گناہوں کو معاف فرما دے۔ اے میرے مالک ہم حضور کے ویسے امتی نہ بن سکے جیسا میرے سرکار نے فرمایا، اے میرے مالک ہمیں اس کی بھی معافی عطا فرما دے۔ اے میرے مالک ہمیں حضور کا ویسا امتی بنا دے جو حضور کی آنکھوں کی ٹھنڈک بن جائے۔ اے میرے مالک ہمیں ویسا امتی نہ بنا کہ جس کی وجہ سے حضور کا سر محشر میں جھک جائے۔ اے میرے مالک ہمیں اپنے محبوب کے سامنے ہمارا حساب مت لینا۔ اے میرے مالک ہمیں معافیاں عطا فرما دے۔ اے میرے مالک ہم بندے ہیں، ہم شیطان کے کہے پہ لگ جاتے ہیں، اے میرے مالک ہمارا نفس ہم پر حاوی ہے،
اے میرے مالک ہمارے نفس ہم سے برے کام کرواتا ہے، ہم سے ایسے کام کرواتا ہے جو تجھے نہیں پسند۔ اے میرے مالک ہم تیری نافرمانی کرتے ہیں اور نفس کو راضی کرتے ہیں، اے میرے مالک ہمارے اس گناہ سے درگزر فرما۔ اے میرے مالک تیری تو رحمت بہت بڑی ہے، اے میرے مالک ہمیں محشر میں رسوا نہ کرنا، جیسے یہاں ہمارے گناہوں پہ تو نے پردے ڈال دیے ہیں، اے میرے مالک محشر میں بھی ہمارے گناہوں پر پردے ڈال دینا۔ اے میرے مالک ہم جانتے ہیں ہم کتنے گناہ گار ہیں، تو نے لوگوں کے سامنے ہماری عزتیں بنائیں، ہمیں بڑا دکھایا، اے میرے مالک یہ تیرا فضل ہے کہ تو نے یہاں ہم پر رحمت فرمائی۔ اے میرے مالک حشر کے دن بھی یوں رحمت فرمانا، ہمارے عیبوں پہ پردے ڈال کے ہمیں جنت عطا کرنا۔ اے میرے مالک ہم بہت بڑے گناہ گار ہیں، بہت بڑے گناہ گار ہیں، تیری ساری نافرمانیاں کرتے ہیں، اے میرے مالک تو ہمیں معاف فرما دے، ہم تیرے بنائے ہوئے بندے ہیں، اے میرے مالک ہم تیرے بنائے ہوئے بندے ہیں، اے مالک ہم تیرے سوا کس سے مانگیں، یا تو کوئی اور در دکھلا دے، تیرے سوا اور کوئی در نہیں ہے، میرے مالک ہمیں اپنے در سے خالی مت لوٹانا۔ آج یہ سارے لوگ جامعہ مسجد نور میں اپنی جھولیاں پھیلا کے تیرے محبوب کی عزتیں عطا فرمائی، اسی یار کے صدقے آج ان اٹھے ہوئے ہاتھ، ان گرتے ہوئے آنسو، ان بنے ہوئے منہوں کو جو تیرے سامنے رو رہے ہیں، میرے مالک رو رہے ہیں، میرے مالک ان کے دلوں کو صاف کر دے، اے میرے مالک ان کو اپنا خاص بندہ بنا لے، اے میرے مالک ان میں سے جو کوئی نیک ہے، جس کی تجھے کوئی ادا پسند آئی، اس ایک ہم سب پر راضی ہو جا۔ وَفَوِّضُوا أُمُورَ إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ صلی اللہ تعالی علی حبیبہ خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔